اینا کو پیار کردے نظر آمدے اے اپنی امت دے نال اللہ اکبر حضرت انس بن مالک کو رضی اللہ تعالی گاج کے بولو رضی اللہ تعالی نو فرماندے نے کہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نو پتہ چلیا میرے آقا نو پتہ چلیا کہ ایک یہودیاں دا بچہ اللہ اکبر آئے مسجد اندر آیا کردہ میرے آقا دے گولا کے اللہ اکبر بیا کردہ میرے آقا دے گولا کے حاضری دیا گردہ تے میرے آقا علیہ السلام نو اللہ اکبر خبر ہوئی تے آقا فرمان دینے میرے صحابہ منو ایتے دسونا او یہودی دا بچہ نظر آمدہ سی آئے آج کل نظر نہیں آمدہ بیا تے صحابی نے اطلاع دے دی دیئے تے آمدہ سونیا نبیہ او توڑا اللہ اکبر توڑے نال پیار کرن والا او یہودی دا بیٹا بیمار ہو گیا ہے اللہ اکبر تے میں صدقی جاؤں میرے تے توڑے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام آئے آقا اینا کو پریشان ہوندے نے کہ آقا علیہ السلام اینا کو غم زدہ ہو جاندے نے کہ آقا علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے میرے صحابہ آؤ نہ ان دے کارم در چلیے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام آئے اس پروانے دے کارم در جا رہے نے او ویران آویخنا او نبی اپنے دل اندر آئے کنی محبت رکھ دے آئے اپنے امتی دے بارے اللہ اکبر آئے اسیتے کدی اپنے سکے دے بارے آئے اینا کدی خیال کر دے نظر نہیں آمدے اینی محبت کر دے نظر نہیں آمدے اللہ ذل جلال دی قسم ہے کہ جنہ آقا علیہ السلام آئے اپنے پروانے نل آئے آقا پیار کر دے نظر آمدے نے آئے اجے انہیں کلمہ پڑھیا کوئی نہیں پر آقا نل پیاری کر دائے نا آئے نظر جو نہیں آمدہ پیا تے آقا فرمام دینے آنا اللہ اکبر مینو آمدے کارم در لے کے چلو نا اللہ اکبر سبحان اللہ او ویرا آقا جا رہے نے اس یہودی دے بیٹے دی آقا بیمار پرسی کرن واسطے جا رہے نے اللہ اللہ آج ویرا اپنے سکے پائی دی آئے بیمار پرسی کردہ نظر نہیں آمدہ اللہ اکبر پر آویکتے سینا میرے آقا علیہ السلام آئے اپنی امت دا اینا درد رکھن والے میرے آقا اینا غم رکھن والے آئے صحابہ چل پیندے نے آئے چاند ساتھی میرے آقا علیہ السلام دے نال نے آئے آقا چل دیا نا آقا یہودی دے کارم در پہنچے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا بھیجام دینے آئے آقا کار وچ بیٹھے نے اللہ اکبر تے آقا نے اس بچے دا حال احوال پوچھے آئے تے آقا بیمار پرسی کر دینے بے تے آقا فرمام دینے بچیا اسلم کو سبحان اللہ آقا فرمان دینے اسلم او پیاریا دین اسلام قبول کر لے اللہ اکبر آیا آقا علیہ السلام نے انج دعوت دے دیتی ہے تے اے بچہ فیند ہے آئے قریب امدہ باپ کھڑا ہے تے باپ یہودی ہے تے بڑا متاثر ہو جامد ہے آئے ساڑھے کر دے حمد ہے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے او بھی میرے بچے دی بیمار پرسی کرنے واسطے اللہ اکبر تے میرے آقا علیہ السلام
اس بچے نو دین اسلام دی میرے آقا نے دعوت دے دیتی ہے. آقا فرماندے نے اسلم او بیٹیا پڑھ لینا اللہ اکبر لا الہ الا اللہ دین اسلام نو قبول کر لے تے بچہ بار بار این نظر اپنے ابا جان دی طرف دوڑاندا ہے. آئے میرے باپ دی طرف اشارہ آ جائے اللہ اکبر آئے باپ والو اشارہ ملے گا تے میں پھر دین اسلام نو قبول کروں گا تے جگم دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میرے آقا تشریف فرمانے آئے تے باپ بول اٹھیا آمدہ آتے بالقاسم او پترا کہہ لینا آئے جو آقا فرما رہے نے ابوالقاسم میرے آقا دی کنیت ہے میرے آقا دی کنیت بیان کر دیا آئے باپ بول اٹھیا آمدہ پترا کہہ لینا جو دعوت تینو دے رہے نے قبول کر لے اللہ اکبر تے آقا نے کلمہ بڑھا دیتا اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. ادھر کلمہ بڑے ہیں تے صحابہ آمدے نے کہ آقا دی زبان جو لفظ نکل دینے پہ آقا فرمام دینے الحمدللہ الذی کو سبحان آقا فرمان دینے الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا شکر ہے اللہ انہیں دین اسلام نو قبول کیتا ہے اللہ جہنم دی اگ تو بچ گیا ہے ہلے پتہ اے لگ دے پیار آئے میرے آقا دینا اللہ اکبر پیار کرنے والے